جس ویلے دنیا تو جاندے نے احمد چیمہ شریف رحمت اللہ علیہ انہاں دی اکھاں کھلیاں غازی ممتاز قادری صاحب دی اکھاں کھلیاں سن جڑے عاشق سن انہاں دی اکھاں کھلیاں نے کسی نے آکھیا کیوں اکھاں کھلیاں نے انہاں آکھیا سونے دی دیدار دی عادت جو پہ گئی سی سبحان اللہ عاشقاں دا پیار روح نکل گئی مر کے بھی تک دیا نے ایک جھلک دکھانا